علی دا پیارا ہے تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چین حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چین میں حسین وچوں میرے چو حسین سبحان اللہ ذرا آخر تک کہہ دیو حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چین میں حسین وچوں میرے چو حسین اللہ دی قسم میرے نبی جی دا کہنے ایک نہ فرمایا ہے نبی پاک نے حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین میں حسین وچوں میرے چو حسین اللہ دی قسم میرے نبی جی دا کہنے ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین رب نے حسین نو کئی رتبے عطائے نے رب نے حسین نو 10 دن ہو گئے نے کئی کالے کپڑے والے روندے ہاں تے حسین دی شان وچ کوئی جملہ نہیں نری تنقید ہی تنقید صحابہ کرام دے بارے نعوذ باللہ حافظ محمد شہید حافظ محمد حذیفہ شہید صاحب سب ایک منٹ دوسرا مائک نہیں ہے اپنے وہ اگے رکھنا ایسے نہیں رہتا نزدیک رہنے کے ایک جی آواز رہے گی دیکھ لو جس طرح کہو گے چلو بسم اللہ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صبغة الله ومن أحسن من الله صبغة ونحن له عابدون قل أتحاجوننا في الله وهو ربنا وربكم ولنا أعمالنا ولكم أعمالكم ونحن له مخلصون أم تقولون إن إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط كانوا هودا أو نصارى قل أأنتم أعلم أم الله ومن أظلم ممن كتم شهادة عنده من الله وما الله بغافل عما يعملون تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون صدق الله العظيم دیکھوں جو کیوں کر آپ کو ہوتا اثر نہیں دیکھوں جو کیوں کر آپ کو ہوتا اثر نہیں لو آج نامہ لکھتے ہیں خون جگر سے ہم حضرات ذی وقار اب آپ کے سامنے میں دعوت خطاب دیتا ہوں جناب
قاری محمد حنیف عاجز صاحب، کیا ٹیبل لے کے اس تھوڑی بنا ایک منٹ چلتا ہے ٹھیک بس بس سر السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ رضي الله عنهم ورضوا عنه۔ صدق الله العلي العظيم۔ اللہ رب رحمان دی حمد و ثنا بے شمار لا تعداد انگن درود و سلام امام الحرمین سید الثقلین امام الانبیاء محبوب کبریاء آمنہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال
حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی محترم دوستو بزرگوں واجب الاحترام واجب القدر میری اسلامی ماؤں اور بہنوں، رب العالمین دا بہت بڑا احسان عظیم ہے کہ جس مالک و خالق داتا دستگیر نے اس گیا گزرے دور دے اندر باوجود دنیاوی مصروفیات دے وضو کرا کے مسجد دے اندر پہنچا کے باجماعت نماز مغرب ادا کرنے دی توفیق نصیب فرمائی۔ رب العالمین دے حضور دعا ہے کہ اللہ پاک سانو ساڈیاں اولاداں نوں 5 وقت باجماعت نماز ادا کرنے دی توفیق نصیب فرمائے۔ اچھی آمین کہہ دیو۔ اے قریب ساتھی آ جاؤ، لاگے لاگے شاہ اے ساتھی بھی اگے آ جاؤ، کوئی نہیں اگے آ جاؤ۔ میں دعا کیتی ہے کہ اللہ پاک سانو تے ساڈیاں اولاداں نوں باجماعت نماز ادا کرنے دی توفیق نصیب فرمائے۔ محرم الحرام دا مہینہ، محرم الحرام سال دے 12 مہینیاں دے وچوں ایک حرمت والا مہینہ، اور اسلامی سال دا آغاز 20 محرم تو کیتا جاندا ہے، اور محرم الحرام دے مہینے دے اندر سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی شہادت 1 محرم دی ہے، اور پھر 10 محرم نو سیدنا حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ اور انہاں دا خانوادہ میدان کرب و بلا دے اندر بڑی ہی بے دردی دے نال شہید کیتا گیا، اور ان ایام دے اندر لوگ شان حسنین کریمین بیان کرتے نے، کرنا چاہیے، شان اہل بیت دا تذکرہ کرتے نے، کرواندے نے، کرنا چاہیے۔ میرا دل کرتا ہے کہ اج دے عظیم شان درس قرآن دے اندر میں جتنی دیر بیان کرا حضور علیہ السلام دے اصحاب دا تذکرہ بھی ہو جائے، پیغمبر دے اہل بیت دا تذکرہ بھی ہو جائے، کیونکہ آج لوگ افراط و تفرید دا شکار ہو چکے نے،
کوئی پیارے ابو بکر صدیق دے خلاف معاذ اللہ طوفان بدتمیزی وبا کردا ہے، کوئی فاروق و عثمان دے خلاف زبان درازی کردا ہے، اور یہ برعکس کوئی جناب علی المرتضیٰ دے خلاف، کوئی حضرت حسن و حسین دے خلاف اپنی زبان نو حرکت دے اندر لے آندا ہے، کوئی ماں دی سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا دے خلاف بکواس کردا ہے، اور یہ دے برعکس سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دے خلاف زبان درازی کردا ہے۔ میرا اور میری جماعت دا منہج موقف ہوئی ہے، اسی نبی دے اصحاب نال بھی پیار کرنے ہاں، پیغمبر دی ازواج نال بھی پیار کرنے ہاں، آپ علیہ السلام دے اہل بیت نال بھی پیار کرنے ہاں۔ ساڈا عقیدہ صحابہ بھی جنتی نے، نبی علیہ السلام دے اہل بیت بھی جنتی نے، جیڑا انہاں نو جنتی مندا اللہ اے دے بدلے دے اندر انشاءاللہ اس بندے نو اپنا جنت عطا فرمان گے، اور جیڑا انہاں چو ایک دا منکر ہے او جنت جانا تے درکنار جنت دی خوشبو تک نہیں پا سکتا۔ میرے بھائیوں، قوم میرے پیغمبر علیہ السلام دے اصحاب نے، اگر میں نبی علیہ السلام دے اور 1400 قدسی جماعت دا تذکرہ کرا، سب تو افضل دے آلہ میں کہ جنہاں نو حدیبیہ دے موقع تے میرے پاک پیغمبر علیہ السلام نے قرآن بنا کے نازل فرمایا اور جنت دی بشارتاں دتی ہے۔ اگر میں نبی دے 313 دی گل کرا، او بدری سب تو آلہ میں، اگر میں پیغمبر دے عشرہ مبشرہ دا تذکرہ کرا، جنہ دا نام لے کے میرے پیغمبر علیہ السلام نے جنت دی بشارت دیتی، ابو بکر فی الجنہ، عمر فی الجنہ، عثمان فی الجنہ، علی فی الجنہ، طلحہ زبیر فی الجنہ، سعد سعید فی الجنہ، عبد الرحمن ابن عوف فی الجنہ، ابو عبیدہ بن جراح فی الجنہ۔ اگر میں پاک پیغمبر علیہ السلام نے 4 خلیفیاں ان خلفائے راشدین دا تذکرہ کرا، منو بے مثال تے با کمال نظر آتے ہیں، اور میرا عقیدہ نبی علیہ السلام دے صحابہ بھی جنتی نے تے نبی دے اہل بیت بھی جنتی۔ اور کون سی صحابہ میں جنہ دا تذکرہ اللہ دے قرآن نے فرمایا؟ اللہ فرماندے نے، اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، سوڑے محبوبہ اپنے نبی پاک پیغمبر علیہ السلام نو رب العالمین نے اعلان فرمایا، اے میرے محبوبہ، جیڑے تیرے یار نے، جیڑے تیرے وفادار نے، تیرے نام محبت پیار کرنے والے نے، میں رب العالمین نو اونا دا انداز اتنا پسند آیا، اونا دا کریکٹر اتنا چنگا لگا،
او ٹر دے زمین تے میں آسمان تو رب اپنے قرآن دیا آیتاں بنا کے میرے محمد دے نازل کر دیندے میں اللہ فرماندے میں رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ کتے آواز ہوندی ہے اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون کہتے اللہ فرماندے میں لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا اور کہتے فرمایا رب العالمین دے قرآن نے اولئک هم المتقون اولئک هم الفائزون کہتے فرمایا اولئک هم المفلحون کہتے اللہ فرماندے نے اولئک الذین امتحن اللہ کہتے فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل کزرع اخرج شطأہ فآزرہ فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما اور پھر کیوں نہ قرآن پاک دی ہے این پاک آیتاں دی ترجمانے میں اپنی تے تواڈی بولی دے اندر ہی کر کے تے گل اگے چلاؤں فرماندے نے اصحاب نبی دے پیارے نے اصحاب نبی دے پیارے نے او جینا تن من دین تمہارے میں کون میرے آقا علیہ السلام دے پیارے ساتھی ہے میں صدیق دی صداقت بیان کر فاروق اعظم دی عدالت بیان کر عثمان دا حیات سخاوت بیان کر علی المرتضی دی شجاعت بہادری دا تذکرہ کر اور میں تے کہا کرنا مانا والے ایک سورج اور سورج دیا کرنا ساڈیاں فصلاں تے پیندیاں نے تے فصلاں پک جاندیاں نے میں قربان جاواں ساڈے پھلاں تے پیندیاں نے پھل پک جاندے نے او جڑا فران دیاں چوٹیاں تے طلوع ہونے والا سورج ہے اور سورج دیا کرنا ابو بکر تے پیاں صدیق بن گئے عمر تے پیاں فاروق بن گئے
عثمان تے پئیاں ذوالنورین بن گئے، علی تے پئیاں حیدر کرار بن گئے، اور میرے پیغمبر دے ایک ایک وفادار تے پئیاں سارے دے سارے جنتاں دے مہمان بن گئے۔ پھر میں کیوں نہ ان صحابہ دا تذکرہ کر، فرماندے میں اصحاب نبی دے پیارے میں، اور جنا تن من دین تو وارے میں، ابو بکر عمر دی شان لوگو، ابو بکر عمر دی شان لوگو، کنج بیان کرا کنج بیان ہوئے، ابو بکر عمر دی شان لوگو، کنج بیان ہوئے کنج بیان کرا، عثمان علی دی عظمت تو لکھ جان ہوئے قربان کرا، او ایتے سارے موتی ہیرے نے سونے نبی دی اکھ دے تارے نے، اصحاب نبی دے پیارے میں، جنا تن من دین تمہارے میں، اچھا شان امی عائشہ دا، جدی شان دے وچ قرآن آیا، کنیا شانہ والی ماں عائشہ ہے کہ جی تصویر جبریل میرے پیغمبر علیہ السلام دے کول آپ دے نکاح تو پہلے میرے مصطفیٰ کو لے کے آندے، کون؟ اماں جی عائشہ میں رضی اللہ تعالی عنہا، میں قربان جاواں صحیح مسلم بخاری دی روایت ہے، میرے آقا علیہ السلام نو سوال کیتا گیا، اللہ دے نبی جی توانو سب تو زیادہ پیار کی دے نال ہے، تسی سب تو زیادہ محبت پیار کی دے نال کر دے ہو، آقا فرماندے میں سب تو زیادہ پیار کرنا وا اپنی عائشہ نہ کرنا وا، سونے مرداں وچوں فرمایا او دے باپ صدیق نہ کرنا وا، آج میری امی دے خلاف اینا ایام دے اندر گالیاں دیتیاں جاندیاں میں، دشنام تراشیاں کیتیاں جاندیاں میں، میرا مسلک اے اجازت نہیں دیندہ جی امی عائشہ دے خلاف زبان درازی کیتی جاندی ہے، میں نہیں مندہ، میں امی فاطمہ دے خلاف کوئی گل کر میں انہاں دی گستاخی اندر کوئی ایسا جملہ آکا، خدا دی قسم ہے میرا ایمان ہے کہ میرے پاک پیغمبر علیہ السلام دی پیاری بیٹی جنہوں سیدت النساء اہل الجنہ کھیا ہے، تے نبی دی پیاری عائشہ جنہوں مومنہ دی ماں کھیا جے، اور اس وقت میں اپنا عقیدہ تے مسلک تو آدھے سامنے اجاگر کرنا چاہنا وا، اچھا شان امی عائشہ دا، اچھا شان امی عائشہ دا، اور جدی شان دے وچ قرآن آیا، جدے در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا، اوہ تے بیٹی پاک صدیق دیئے، او دے شوہر نبی پیارے میں، ایک باری اچھی سبحانہ کہہ دیو، گرمی ویڑی ہے واقعی منو تو آڈا بڑا ہی خیال ہے
لیکن نبی دے اصحاب دا تذکرہ ہوئے، پیغمبر دے اہل بیت دا تذکرہ ہوئے، میرے مصطفیٰ علیہ السلام دے پیاریاں دا تذکرہ ہوئے، محبت نہ سبحان اللہ الحمدللہ اللہ اکبر وہ ایک کلمے آج دنیا تے کہواں گے، کل قیامت دے دن شادی گواہی اللہ قبول فرما کے اپنا جنت عطا فرما دے۔ میرے بھائیوں کون نبی دے صحابہ نے؟ آقا فرماندے نے اینیا شانہ والے میرے پروانے نے، میرے دیوانے نے۔ حضرت شاہ تشریف فرمانے، حضرت شاہ صاحب منو پتہ لگا بیمار نے، اللہ بزرگانو صحت والی لمبی زندگی عطا فرما دے۔ مامو کانجم نے، میرے استاد نے، میرے مربی نے، موسم نے، اور بڑا ہی ماشاءاللہ پیار کریا کر دے، اکثر میرے کو جایا کر دے۔ اللہ پاک انہاں نو صحت والی لمبی زندگی عطا فرما دے۔ اللہ ساڈی جماعت دے جننے اکابرین بیمار نے، جننے لوگ بیمار نے، اللہ سب نو شفا عطا فرما دے۔ جننے تیرے کول جا چکے نے انہاں دیا قبراں نو نور نہ منور فرما دے۔ میرے بھائی نبی دے صحابہ کون نے؟ آقا فرماندے نے انیاں شاناں نے، انیاں عظمتاں نے۔ اور میں دیکھ حدیث پاک دی اندر پڑھے ہیں، میرے آقا دے دو صحابی میں حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ، حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ بیان کردے میں اسی انج کوفے دی مسجد دے اندر جا رہے ہیں، یا اس مسجد دے قریب یا اندر بیٹھے ہیں، ایک کیس بن علقمہ آندے اور میرے آقا علیہ السلام دے پیارے علی المرتضیٰ دے خلاف طوفان بدتمیزی وبا کردہ ہے، میرے علی دے خلاف اندام تراشیاں لگاندہ ہے، اپنی زبانوں بڑی بہودہ قسم نہ حرکت دے اندر لے آندہ ہے۔ تے میرے آقا دے صحابی آندے میں تو علی دیا گلہ کرنا ہے۔ علی کون ہے؟ جدے بارے آقا فرماندے میں علی میرے وچوں، میں علی وچوں ہے۔ علی المرتضیٰ کون ہے؟ آقا فرماندے میں من سب علی فقد سبانی ہے، اور جس بندے میں میرے علی نو گالیاں دیتی ہے گویا میں محمد نو گالیاں دیتی ہے۔ کون؟ اللہ دے پیارے علی نے۔ آقا فرماتے میں انت آخی فی الدنیا والآخرہ، علی میرا دنیا میں بھی پائی ہے تے جنت دی اندر بھی میرا پائی ہوئے گا۔ کون؟ علی المرتضیٰ ہے۔ خدا دی قسم ہے میرے پاک پیغمبر علیہ السلام دے یہ دونوں صحابی کیس بن علقمہ دی بکواس سن رہے ہیں تے کہنے لگے او تو نبی دے پیارے علی نو گالیاں دینا ہے، تو علی نہ بغض رکھنا ہے۔ اسات آمنہ تے لال علیہ السلام دی پیاری زبان نبوت دے وچوں سنے آئے کہ آقا فرماندے میں ایک بندے نو عمر نو اللہ عطا کر دے، سب تو زیادہ عمر حضرت نو علیہ السلام نے پائی ہے۔ اللہ دے نبی فرماندے میں اگر بندے نو اللہ عمر نو عطا فرما دے، اس عمر نو دے اندر پیدر پیرو دے بھی رکھدا چلا جائے، حج بھی کردا چلا جائے، عمر بھی کردا چلا جائے، نفل بھی پڑھدا چلا جائے، روزے تے قیام بھی کردا چلا جائے، آقا فرماندے میں اس بندے دی عمر نو دی زندگی دی ساری عبادت ایک پاسے تے نبی دے صحابی دا اللہ دے پیغمبر تے سامنے نبی علیہ السلام نو ویکھنا ایک پاسے، اور نبی دے او ایک نظارے دا حضرت نو دی عمر اس بندے دی نیکیاں دا مقابلہ نہیں کر سکتی۔ تو علی دے بارے گل کرنے، انہاں دے بارے بکواس کرنے،
اور نبی دے صحابہ ایک پاسے بندہ احد پہاڑ سونا برابر اللہ دے راہ وچ خرچ کرے تے نبی دا ایک صحابی ایک جاؤ دی مٹھ رب دے راہ وچ خرچ کرے تیرا سونا تے چاندی احد پہاڑ دے برابر اینا کما اندر اجر اندر کم نہیں آ سکتا میرے بھائی نبی دے صحابہ کتنے پیارے نے آقا فرماتے ہیں جس بندے نے منو ویکھیا کی آقا فرمایا بولو کی فرمایا جس بندے نے منو ویکھیا سرکار کتنی عظمت والے میں قربان جاواں کتنا پیارا میرے آقا نے جملہ ارشاد فرمایا آقا فرماندے نے جس بندے نے منو ویکھیا ایمان دی حالت دے اندر اس بندے نو جہنم دی آگ چھو نہیں جے سکتی تے میرے آقا کتنے پیارے تسی ویکھو بیٹھے ہو کوئی آندہ حضرت جی میں یزدانی صاحب دا بیان اگے بیٹھ کے سنے ہیں میں علامہ صاحب دا خطبہ سنے ہیں میں حضرت روپڑی صاحب دا حضرت شاہ صاحب دا میں فلاں بزرگاں دا میں فلاں خطیب دے قائد دے قریب بیٹھا ہوا اور کتنے خوش خدمت صحابہ نے تے میرے آقا دے سامنے اینج مندر بڑھیا ہوئے گا بیانا انج لگتا ہوئے گا جی میرے ہل دے اتے قرآن کھلیا نظر ہوندا ہے میرے بھائی نبی دے صحابہ ہونے پیغمبر دے جانشار ہونے اور میں نبی دے اہل بیت داوی دے نبی دے صحابہ داوی نوکر میرا ایمان ہے جی میں ابو بکر جنتی نے جی میں عمر جنتی نے عثمان تے علی حیدر قرار جنتی نے اللہ دی قسم میرا یہ دعوے کہ میرے پاک پیغمبر علیہ السلام دے نواسے بھی جنتی میں بلکہ اگے میں حدیث لے کے آؤں اور میرا موقع سن لو میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا اچھی کہہ دیو سبحان اللہ کون میرے آقا دے صحابہ نبی دے اہل بیت نہ محبت کرنے والے اور خدا دا واسطہ نہ فرقہ بریت دے اندر آکے کسے نو مندہ کھیا کر نہ کسے دے کی چڑو چھالیا کر میں آنا اللہ دی قسمیں تو سادہ قرآن دا ترجمہ پڑھ کے بیک لے صحیح مسلم پڑھ کے بیک لے بخاری پڑھ کے بیک لے اللہ دی قسم ہے نبی دے صحابہ نبی دے اہل بیت نہ بھی پیار کرنے والے اور کون میرے آقا دے اہل بیت نے میں قربان جاواں میرے پاک پیغمبر علیہ السلام ایک دن تشریف فرمانے آقا نے چادر اپنے سے بے تن کی تھی ہے حضرت حسن حضرت حسین آئے سیدہ فاطمہ آئی علی المرتضی آئے تے میرے آقا فرماندے میں ہاؤلا اللہم ہاؤلائی اہل بیتی اور میرے آقا دیا بیویاں قرآن نے اہل بیت آکھیا تے میرے نبی دی زبان نے نبی دے اینا پیارے شہزادیاں اہل بیت آکھیا وَقَرْنَ فِي بُيُوتِ پورا رکوع ملا پڑھو یا نشان نبیو قریب القریب انشاءاللہ تو آنو پتہ لگے گا تو میں یہ کہنا چاہنا ہوں میرے آقا علیہ السلام تے جڑا قرآن نازل ہوئے ہے یہ بھی رب دی وحی ہے تے میرے سرکار دی زبان بھی اللہ دی وحی ہے کیوں اللہ فرمان دینے وَالنَّجْمِ اِذَا هَوَىٰ کہو سبحان اللہ اور جنہاں نو قرآن نہ پیارے کہو سبحان اللہ فرمایا وَالنَّجْمِ اِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ
فرماندے نے میرے نبی دی زبان ساڈے واسطے قرآن سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن اور سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں سونا اے ہو جیا جگ وچوں لبدا ہی نہیں کہے آپ خدا جبریل تجا کہے آپ خدا جبریل تجا سونے نبی نو لیا عرش بھبدا ہی نہیں کنیا شانہ والا نبی ہے میں وقت ہندہ بے تفصیل باتا کردہ میں گل کلوز کردہ ہوں میرے بھائیوں کون نبی دے اہل بیت نے اور میرا دعوے کہ رب دے قرآن نے نبی دیاں بیویاں نو اہل بیت آکھے ہے تے نبی دی زبان نے میرے آقا دے شہزادیاں نو امی فاطمہ علی المرتضی آل رسول نو اہل بیت آکھے ہے اور کون حسن تے حسین نے میرے آقا علیہ السلام دے اے پہلا نواسا جدو دنیا تے تشریف لے کے آیا میرے آقا نو پتہ لگا آقا فرماندے نے علی جی اللہ دے نبی جی ہے محبوب سونے کیا ڈر ہے آقا فرماندے نے علی اے دس اے میرے نواسے میرے شہزادے دا نام کی رکھے آئے اللہ دے نبی جی میں اپنے پتر دا نام حرب رکھے آئے تے میرے آقا فرماندے نے علی اے دا نام بھی میں محمد نے رکھنا ہے اینو گٹی بھی میں محمد نے دینی ہے اے دیا تربیت بھی میں محمد نے کرنی آئے آقا فرماندے نے علی اے دا نام میں حسن رکھ دیتا ہے کہو رضی اللہ تعالیٰ عنہ آقا نے گھٹی بھی دیتی میرے آقا نے کفالتہ تربیتہ کی دیا حضرت حسین ابن علی دنیا تے آئے آقا نے پوچھے علی کی نام رکھے آئے سونے اے دا نام میں حرب رکھنا ہے آقا فرماندے میں اپنے نواسے دا نام آپ حسین رکھے ہے اور جیدہ نام میرے آقا رکھ دے میرے مصطفیٰ رکھنے میں کی ہی حیثیت رکھنا ہوا انہاں نواسیاں نہ میں پیار نہ کرا انہاں شہزادیاں نہ میں پیار نہ کرا انہاں پیاریاں نہ میں محبت نہ کرا اللہ دے نبی انہاں نواسیاں کنہ پیار کر دے ایک دن میرے آقا علیہ السلام نہ اند نماز پڑھ دے میں آقا دے شہزادے میرے آقا دی کانڈ تے بے جان دے میں آپ علیہ السلام دے اند کندیاں تے چڑھ جان دے میں تے میرے مصطفیٰ انہا حیا کر دے انہی محبت انہا پیار کر دے میرے آقا سجدے اندر پہنے آقا اپنا سجدہ لمبا کر دے میں طویل فرما دے میں اور میں دیکھ کر ویت اندر پڑے آئے حضرت ابو بکر نے ویکھیا تے کہن لگے واہ نبی دیو شہزادیو کنی پیاری دوانو سواری ملی ہے آقا دی کاند ملی ہے نبی علیہ السلام دے کندے مبارک ملے میں کتنی پیاری سواری ملی ہے تے میرے آقا فرماندے نے ابو بکر جے سواری اللہ نے انہوں بہتر دیتی ہے اے بھی نظرہ مار لے اے سواری تے سوار ہونے والے شہزادے بھی تے پوری کائنات وچوں بہترین ہے وہ نواسیاں نبی دے شہزادیاں دا پیار ویکھ لے ایک دن میرے آقا علیہ السلام دے صحابی علی المرتضی رضی اللہ تعالی عن حضرت میرے آقا علیہ السلام
सलाम दे नबी दे सहाबी आ रहे हैं ते सामने अबू बकर सिद्दीक आ रहे हैं हजरत अली मुर्तजा नाल ने आका दा परवाना सिद्दीक आंदा मैं अली तेरे नाल एक गल कर महसूस ना करे अज हजरत अली फरमाते हैं अबू बकर जी गल करो फरमाया पुत्र तेरे में मुशाबे मुहम्मद मुस्तफा दे में बेटे तेरे में और मुशाबे अल्लाह दे नबी ने और तू लड़ाइयां पाइया तू गल्लां कीतियां खुदा दी कसम ऐसी कोई गल नहीं मेरे आका दे नवासे नबी दे शहजादे मेरे पाक पैगंबर अली सलाम दे सहाबा इन्हां नाल प्यार कर दे और अहले दिल की आंदा कि मेरे आका अलैहि सलाम दे मुहब्बत प्यार दे बारे बड़े ही अहसन अंदाज अंदर किसी ने जुमले बड़े अच्छे आंदे ने रसूल नाना बाबा अली अजे भी पुछीने हुसैन किए रसूल नाना बाबा अली अजे भी पुछीने हुसैन किए मां हुसैन दी सोने दी दिए अजे भी पुछने हुसैन किए हुसैन गोदे नबी च पलिया कितना मोहब्बत और एक और अंदाज याद आया आंदे में बड़े प्यारे कलमे के पंज तन भी हमारे हैं सब तन भी हमारे हैं ये आल सहाब सभी अल्लाह के प्यारे हैं ये लड़ाइयां असी पंज जी पंज तन ना प्यार नहीं मैं आना पंज तन ना भी प्यार करो ते सब तन ना भी प्यार करो पंज तन भी हमारे हैं सब तन भी हमारे हैं ये आल सहाब सभी अल्लाह के प्यारे हैं बू बकर उमर उस्मान हैदर है मेरा ईमान अबू बकर उमर उस्मान हैदर है मेरा ईमान ये नज्म हदायत है बू सर हो बू सुफिया क्यों हमको न प्यारे हो क्यों हमको न प्यारे हो आका ने सवारे हैं पंज तन भी हमारे हैं सब तन भी हमारे हैं कितनी मोहब्बत है कितना प्यार है मेरे आका इन्ना नवासिया ना प्यार कर दे आका एक दिन खुतबा इरशाद फरमा रहे हैं दोवें नवासे हसन ते हुसैन रजी अल्लाह तआला जुब्बे पहने ने लंबे लंबे जुब्बे में मेरे आका खुतबा इरशाद फरमा रहे हैं सामने शहजादे आ रहे हैं ते नबी दे सहाबा दियां इंज सफा चीर दे आ रहे हैं आका अलैहि सलाम सामने ए मंजर वेंदे ने ए शहजादे डिगदे ने ते उठ पैंदे ने डिगदे ने ते बह जांदे ने आका अलैहि सलाम नु इन्हां दा डिगना बर्दाश्त ना होया शाह तशरीफ फरमाने आका फरमांदे ने जुमे दा वक्त ऐसा दो साथी गल्लां करदे ने एक बंदा आखे जी गल ना करो ते नबी अलैहि सलाम फरमांदे ने
او کہن والے بندے نے اپنا جمعہ ہی ضائع کر لیا، سب تو تنکا چکے ہے تے تنکا چک کے اج توڑ کے زمین تے سٹ دیتا ہے تے میرے آقا فرماندے نے اس بندے دا جمعہ ضائع ہوندا تے میرے آقا نے شہزادے امدی طرف ویکھیا، آقا نے اپنا جمعہ مبارک منقطع کر دیتا ہے، میرے آقا نے جمعہ دا خطبہ چھڑ دیتا ہے، آقا ممبر تے آپ نیچے اترے تے میرے آقا نے اینا نواسیانو اپنی گود وچ لیا، اج میرے آقا ممبر تے آئے سجے کھبے بٹھا دیتے، آقا فرماندے میں سج رب نے آکھیا انما اموالکم و اولادکم فتنہ، اور لوگوں مال اولاد اللہ دی طرف فتنہ ہویا کر دے، اے میرے صحابہ میں محمد دے کولوں گوارا نہ ہویا، انہاں شہزادیاں نو میں اپنی آنکھاں دے سامنے ٹک دا ویکھا، اور خدا دی قسم میں گل اختتام دی طرف لے کے آؤں، کون میرے آقا دے نواسے میں، آقا فرماندے نے حسین منی وانا من الحسین، حسین میرے وچوں میں حسین وچوں، کون میرے آقا دے نواسے میں، آقا فرماندے نے میرے دنیا تے دو پھول نے، آقا انہاں نو سنگیا بھی کر دے، میرے آقا چمیاں بھی کر دے، نبی بوسے بھی لیا کر دے، آقا راحت واسطے تسکین واسطے سنگیا بھی کر دے، لمبی حدیث ہے حضرت حذیفہ دی رضی اللہ تعالیٰ عنہ، میرے آقا فرماندے میں اے میرے پیارے حذیفہ آج رات اللہ دا فرشتہ ہے تے میرے کو لا کے کی آندہ ہے، او فرشتہ آج تک روئے زمین تے نہیں آیا تے کی آندہ ہے، فرمایا ان فاطمہ سیدۃ النساء اہل الجنہ وان الحسن والحسین سید الشباب اہل الجنہ، آقا فرماندے نے اے میرے پیارے ساتھی میری بیٹی اللہ دے جنت دے اندر جنتی عورتاں دی سردار ہوئے گی تے میرے نواسے حسن تے حسین جنتی نوجواناں دے سردار ہوں گے، تے کہنے والا کی آندہ ہے اپنا مسلک منہج بھی پیش کرا کہ میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا، اونچی سبحان اللہ کہہ دے ہو تو آگے واسطے کھان دا اہتمام کیتا ہے، جنی بیٹری ڈاؤن ہوگی انشاءاللہ اللہ دی رحمت نہ اتنی زیادہ چارج ہوئے، نبی دے شاہ میرے بڑے ہی قابل ساتھ احترام بھائی محمد وقاص صاحب، اللہ انہوں صحت والی لمبی زندگی عطا فرمائے، بڑے اچھے ساتھی نے، جمعے تے بھی حاضر ہوندے نے اور کئی دنوں تو بیمار نے، اللہ اس نوجوان کو جلد صحت کاملہ عاجلہ نافع عطا فرمائے، اللہ میری جماعت دے، میرے مسلک دے، میرے احباب جننے اللہ بیمار نے کراس دال اندر سب نے شفا عطا فرمائے، اللہ میرے شاہ صاحب کو صحت والی لمبی زندگی عطا فرمائے، اللہ جڑے دنیا تو جا چکے نے انہاں دی قبران نور نہ منور فرما، اور اہل بیت دا تذکرہ میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا، اونچی سبحان اللہ کہہ دو، جنی اونچی کہو گے انشاءاللہ پھر 2 منٹ لگن گے، پھر دعا کراواں گے تے تسی بیدار ہو جاؤ، نالے چاچنا کھانا کھا لو تے نالے نماز پڑھ کے اپنی اپنی جتیاں پا کے کار سلامتی نہ داخل ہو جاؤ، میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا، اے سارے لوگ جنتی میں عقیدہ ہر مسلمان دا، میرے دل وچ محبت ہے
غور کری آجے میرے دل ویچی محبت ہے ساڈے دل ویچی عقیدے دا اظہار ہو جائے مسلک دی ترجمانی ہو جائے میں اپنے یار لوگانوں میسج دینا چاہنا ہے میرے دل ویچی محبت ہے ساڈے دل ویچی محبت ہے محمد دے کرانے دی ساڈے دل ویچی محبت ہے محمد دے کرانے دی کرام نوکری ساری عمریس آسیانے دی علی حسنین تے زہرا اے ورثہ اہل ایمان دا کہ دعا تو قبل میں اپنے بھائی وقاص صاحب دی گل بھی پوریا کرنے اے لگے ساڈے ایک ساتھی اے چند دن اندر فوت ہوئے میں اللہ جڑے تیرے کل جا چکے نے سب دیاں قبراں نوں نور نہ منور فرما دے اور مولانا بڑی پیاری گل کرتے ہیں فرماندے نے نئی موت کسے نو چھوڑ دیجے موت ہر بندے نو آنی ہے موت پیالہ تے ہر ایک زیرو نے پینا ہے الموت قدون کل نفس شاربوا والقبر بابن کل نفس داخلوا اندھے نے بڑی پیاری گل کر دینے اے شیر پڑھ کے میں دعا کروانا چاہنا ہوں اور بڑی پیاری مولانا گل کر دینے نئی موت کسے نو چھوڑ دیجے نئی ادھر ویکھے آدھے نئی موت کسے نو چھوڑ دیجے چن چن کے کلیاں توڑ دیجے اور رخ پیارے ولوں موڑ دیجے پڑھو لا الہ اچھی پڑھو لا الہ شاید تشریف فرمانے حضرت غلام اللہ صاحب فدا اللہ آقا فرماتے نے لکنو موتاکم لا الہ الا اللہ دخل الجنہ من آخر کلامی لا الہ الا اللہ دخل الجنہ نئی موت کسے نو چھوڑ دیجے چن چن کے کلیاں توڑ دیجے رخ پیارے ولوں موڑ دیجے پڑھو لا الہ اچھی پڑھو لا الہ اور والے بھی قسم توڑ لو لا الہ الا اللہ گھرے آج دی لا الہ پڑھی ہوئی اللہ دنیا تو جائیے تے کلمہ نصیبی فرما دے تے اور بڑی پیاری مولانا گل کر دے میں آندے نے ایتھو کلے ہو گئے جوڑے نی ایتھو کلے ہو گئے جوڑے نی کئی ماپے آنے مکھ موڑے نی کئی ہتھی پتر توڑے نی کو لا الہ الا اللہ اور بڑے پیارے جملے آندے نے نہیں رہنا یار پیارے آنے ماما روندیاں اپنے محبت پیارے جملے اللہ دی قسم نہیں رہنا یار پیارے آنے نہیں رہنا یار پیارے آنے ٹہ جانا محل منارے آنے چھپ جانا چنا تارے آنے پڑھو لا الہ الا اللہ اوہ چل ویخ قبر دی وادی نو اسی کی کیتا ہے محرم آیا یار لوگا اپنا کام کیتا ہے اسی کئیاں موڑے رکھیاں
کوئی جمعہ جاندہ جائے نماز جاندی جائے استاد جی میں جامعہ دے سلفیہ دے بیک شاٹ تے شاد آباد دی بیک تے جمعہ پڑھایا میں کوئی ساتھی نے پوچھی یار جمعے تے نہیں آئے حضرت جی قبراں تے مٹی پان گیا سی میں نہیں آندا نہ جاؤ لیکن میرے پیغمبر دا فرمان نہیں نبی نال محبت نماز پڑھو اور جو شریعت کے تحت کام نے کرو اور قبران دے تیرے اچھیرے میں دس تھلے بس دے کیڑے میں کچھ تیرے میں کچھ میرے میں قول لا الہ الا اللہ اور مولا بڑی پیاری گل کی تھی آندے نے کاری یاد قبر دیا کندانو اب آج اور اندر کدھا بڑا تماکہ ہویا اللہ جن نے شہید نے اللہ انہوں کربٹ کربٹ اپنی جنت عطا فرما اللہ جن نے زخمی نے اللہ جلد سے یاب عطا فرما اور چل ویکھ قبر دیا کندانو رکھ یاد کفن دیا بندانو چھڑ جانا زن فرزندانو پڑھو لا الہ اور جدو آخری آوے شاءاللہ پڑھی لا الہ الا اللہ شادی لگی توڑ نبا اللہ پڑھو لا الہ الا اللہ اللہ پڑھو دعا کریے اللہ جتنے بیمار نے وکاس کی تائی فوت ہوئی ہوئی ہے وہ واسطے دعا کرنی تو وہ بابا تاج جہاں تمہیں دسیا وکاس نے وہ واسطے دعا کرنی دونوں فوت ہوئے نے یونس صاحب بیکری والے اپنے نال نے بیمار نے جڑے جڑے جماعتی ساتھی فوت ہوئے نے سارے بھائی یونس صاحب بیکری والے اسی طرح بھائی وکاس صاحب دی تائی جان ایک اور بزرگ پچھلے دنوں اللہ نو پیارے ہوئے نے جتنے بیمار نے اللہ سب واسطے شفا دی دعا شفا عطا فرمائے اللہ جتنے فوت ہو گئے نے سب دیا قبران نور نہ منور فرمائے میرے شیخ محترم حضرت عبدالعلیم شاہ صاحب ابتدائی استاد جی کلاساں میں ماشاءاللہ سانو علم سیگا پڑھا دے نحو پڑھا دے اور میرے جتھے انہوں دا کمرہ مامو کانجر ہوندہ وہ دے قریب ہی میرا کمرہ ہوندہ اسی بڑی محبت پیار کرتے اور اتھے بھی ماشاءاللہ اللہ دی رحمتنا بڑی دعا دیں دے اللہ ساڑھے استاد محترم صحت والی لمبی زندگی عطا فرما اللہ ساڑھے جن کافر بیمار نے شفا عطا فرما جن فوت ہو گئے اللہ سب کی مغفرت فرما ہاں جی انہاں واسطے بھائی تاج دا نام ہاں جی بھائی تاج صاحب اللہ کو پیارے ہو گئے اللہ پاک انہوں نے مغفرت فرمائے اللہ پاک سارے سارے دیہات رحم فرمائے تے مہنگائی بڑی ہے ہاں جی وہ وقت اذان دا بھی ہو گیا تے سیانے آندے نے کھانا پیا ہوئے تے نماز نہیں ہوندی میں انشاءاللہ دعا کراں گا دعا تو بعد ساتھی کھانا کھان گے تے کھانا کھا کے نماز پڑھ کے جایا جی اللہ پاک ساری محبت قبول فرمائے مہنگائی بڑی ہو گئی ہے اللہ سارے حال رحم فرما اللہ اسی نے جوگے نہیں بڑے بڑے لوگ نے سب تو اگر سستی چیز ہے تے جان ہے تے عزت سستی ہو گئی ہے ہر چیز مہنگی ہو گئی ہے اللہ پاک صاحب نیک تے اچھا حکمران نصیب فرما اللہ اپنی رحمت نہ غیبی مدد نہ اللہ ساڈے حال تے رحم فرما الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسولہ الکریم اللهم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم اشف مرضانا ومرضى المسلمين اللهم اذهب الباس رب الناس وفي أنت شافي لا شفاء إلا شفاءك شفاء لا يغادر سقما اللهم اكفنا بحلالك عن حرامك واغننا بفضلك عمن سواك اللہ میرے بھائی میرے بزرگ میری بہناں میری ماما میری بیٹیاں بچے اللہ تیرا قرآن سنیا شدید گرمی دی شدت کے باوجود اللہ جنہیں ہاتھ چکے نے اپنی رحمت نے سارے دلی تمنا خواہشاں پورے فرما بھائی
محمد وقار صاحب نے صحت والی لمبی زندگی عطا فرما، اور جنہ لوگوں نے اج دا کھانے دا اہتمام کیتا ہے، جنہ جنہ تعاون کیتا اپنی رحمت نہ قبول فرما۔ ساری مسجد اسکاری صاحب بڑے پیار والے، بڑی محبت والے، اللہ میرے ویر دی جوانی اندر برکت عطا فرما، اللہ انہاں دے علم عمل اندر برکت عطا فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ۔ علی دا پیارا اے تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڑدا حسین، حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین، حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین، میں حسین وچوں میرے چوں حسین، سبحان اللہ ذرا آخر تک کہہ دیو، حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین، میں حسین وچوں میرے چوں حسین، اللہ دی قسم میرے نبی جی دا کہنے، ایک نہ فرمایا ہے نبی پاک نے حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین، میں حسین وچوں میرے چوں حسین، اللہ دی قسم میرے نبی جی دا کہنے، ویڑے وچ نانے نال کھیڑدا حسین، رب نے حسین نو کئی رتبے عطائے نے، رب نے حسین نو 10 دن ہو گئے نے کئی کالے کپڑے والے روندیاں ہے، تو حسین دی شان وچ کوئی جملہ نہیں، نری تنقید ہی تنقید، صحابہ کرام دے بارے نعوذ باللہ